اخبارہا اس نے ساری حدیثاں زمین بیان کرے سی اس دن آج حدیثاں حدیث نمانا گلہ حدیث نمانا گلہ باتاں اس دن انسان چھپے سی تے زمین بیان کرے سی او آکسی میں فلاں جگہ دی زمین اے فلاں شخص فلاں ٹیم دے اتے میرے اتے آج برا کرے بھی آئی آج چوری اس میرے اتے کھلو کی دیئے آج ڈاکہ اس میرے اتے کھلو کی مارے آئے آج بیمانی اس میرے اتے کھلو کی دی اللہ میں گواہی بھئی دیا آئے اس دیا جھوٹ بولے آئی میرے اتے کھلو کی بولے آسوں یہ فلاں جگہ آئی آج ترے دلہ سمجھا بڑی آسان ہو گیا آج تا ویڈیو ایک کیمرے بڑے دے بدے ایک ویڈیو ہوئی جڑی زمین اپنے سینے دے میں محفوظ کرے دی وجی ہے زمین اپنے سینے دے اندر راز تو آنے محفوظ کرے دی وجی ہے مدکائی زمین و گوائی دے دی پڑوسی اللہ اس روزہ رکھو آئی کم کرے نہ لگائی میرے اتے دیوت آل کے تھک کے میرے اتے ڈٹھائی کہ اسے لیا جگائی سبحان اللہ الذی خلقنی وہ باقی اوزاد جس میں تخلیق کی کہا وَيَحْدِينَ باقی اوزاد جس میں ہدایت دیتی باقی اوزاد جس میں خوراک دیتی